مول ریا نہیں کسے بازار اندر، مول ریا نہیں کسے بازار اندر، ایسی علم ترکڑی تو لگائے۔ نبی ولی شہیداں تے عین عملے، دل سخت ساڈا منہ کھل گئے تے خشک مسلمانی کالی درد کوئی نہ، موتی ہو کے تے کٹے رول گئے ہاں، تکے کیوں نہ پین سردار سائیاں، اسی رب رسول نہیں بھول گئے۔ اے کوئی راز ہے، اپنا گھر سی فرش فلک جبریل دی کی پرواز ہے، اے کوئی راز ہے۔ اپنا گھر سی فرش فلک جبریل دی کی پرواز ہے، اے کوئی راز ہے۔ بے نیاز دے جلوے ادھر ادھر عزت نیاز ہے، اے کوئی راز ہے۔ وحدت نور تے نور رسالت، نور دا نور انداز ہے، اے کوئی راز ہے۔ جو سردار پڑھائی نبیاں وہ کوئی خاص نماز ہے، کوئی راز ہے۔ تے نعت لکھن دا جدوں شعور جاگے، نال ادب دے قلم نوں دھو لینا، گمبد خضرا دا سامنے حسن کر کے بوئے غیر خیالاں دے ٹو لینا۔ اسم ذات دی لا کے ضرب سینے، چکی درد فراق دی چو لینا، تے شروع ہوندی ہے نعت سردار سائیاں جدوں یاد اندر ذرا رو لینا۔ جدوں تیک کائنات دی بزم اندر دور چلدا صبح تے شام رہنا، تدوں تیک احسان دے میں خانے جاری نعت حضور دا جام رہنا۔ تے چومن محفلاں ذکر میلاد دیاں، پختہ عاشقاں عشق مدام رہنا، دست بستہ کھلو سردار سائیاں سنی پڑھدا صلاۃ و سلام رہنا۔ نعت عشق ازلی نعمت حسن ابدی، نعت شان قرآن دی زندگی ہے، نعت درد عاشقاں صادقاں دا، نعت اکھ برسان دی زندگی ہے، نسبت نعت اقبال تے رومی جامی احمد رضا احسان دی زندگی ہے، نعت حسن حضور سردار سائیاں عشق فقر عرفان دی زندگی ہے۔ نال نبی دے لئی نمرود ٹکر لگا سر اتے ٹھپا کھلیاں دا، ابو جہل دو بچیاں ختم کیتا، ابو جہل دو بچیاں ختم کیتا، شہنشاہ بے ادب نگلیاں دا، تھوتھی عقل مندی بیڑا غرق کیتا، ارسی لالچی کوڑ دلیاں دا، پریا دامن سردار رسول اکرم اپنے عاشقاں کملیاں چلیاں۔ ارنا شیرہ بگیاڑاں تے ڈاچیاں نے درجہ نور نبوت سنجان لیا، شیر بکری چائی تے دید خاطر ڈاچی گھر ایوب پچھان لیا، اجڑ نبی تو دور بگیاڑ نسن، ارنی بچیاں کر قربان لیا، او انسان نے کی سردار جنہ اپنے جیا حضور نو جان لے۔